سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ اج 5 فروری، یوم یکجہتی آزاد کشمیر پاکستان سمیت پوری دنیا وچ منایا جا رہیا ہے۔ کشمیر اتے انڈیا دا قبضہ، کشمیر دے وچ انسانی حقوق دی پامالی تے کشمیریاں دے لہو نال کھیڈی جانے والی ہولی دی سخت مذمت کیتی گئی ہے۔ مقامی سطح تے اج فیصل آباد دے وچ وی سٹی ڈسٹرکٹ گورنمنٹ دے ادارے تے سیاسی جماعتاں، سیاسی سماجی تنظیماں تے سول سوسائٹی نے کشمیریاں نال اظہار یکجہتی دا عملی مظاہرہ کیتا تے انہاں نے اقوام متحدہ نوں میسج دتا کہ کشمیر دی آزادی لئی مثبت قدم اٹھایا جائے۔ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح نے کشمیر نوں پاکستان دی شہ رگ قرار دتا سی تے اج انہاں اصولاں دے اتے چلدے ہویاں دنیا بھر نے کشمیریاں نال اظہار یکجہتی کیتا۔ انشاءاللہ اوہ دن دور نہیں جدوں کشمیر آزاد ہووے گا اور کشمیر پاکستان دا حصہ بنے گا۔ تیرا میرا رشتہ کیا، لا الہ الا اللہ۔